حضرت خالد بن ولید آپ قیادت کر رہا ہے. حضرت اکرمہ اقبال کہندہ مل گئے پاسباں کعبے کو صنم خانے سے، ہے یہاں فتنہ تاتار کے افسانے سے، ہے جی. اور حضرت اکرمہ بن ابی جال آپ گھوڑے تو تھلے آ گئے اور آپ نے ہاتھ کڑیا باہر. آپ نے فرمایا کون ہے جڑا موت تے بیعت کرے گا؟ کون ہے جڑا موت تے بیعت کرے گا؟ آپ دے بیٹے حضرت عبداللہ بن اکرمہ، دو روایتان، یا عمر بن اکرمہ، آپ دے یا دوویں بیٹے انہوں نے این کر کے پہلے اپنے والد دے ہاتھوں تے بیعت کی تھی. پھر اس تو بعد 500 جناب مجاہدین نے، صحابہ نے، تابعین نے آپ دے ہاتھوں تے بیعت کی تھی. جدو بیعت کی تھی نا تے جناب اللہ دی شان حضرت اکرمہ دی اس دلیری نال آپ جنگ نو ادھر لے گئے. صفا جناب کافرہ دی جناب صفا اس طرح گھس گئے کہ جناب کافرہ دے دند، رومیہ دے دند کھٹے ہو گئے. شام کو آپ زخمی حالت وچ ملے. حضرت خالد بن ولید اس طرح بیٹھے ہوئے اور آپ نے اتنے زخمی، صحابہ کہندے ہیں کہ حضرت خالد بن ولید جدو جماعت کرانے واسطے کھڑے ہوندے سن نا تے آپ دے پیچھے 10 تو 11واں بندہ نہیں سی کھڑا ہو سکتا. اتنے زخمی نے اس جنگ وچ سارے جناب زخمی پہ ہوئے. حضرت عمر جناب عبداللہ بن اکرمہ اور حضرت جناب اکرمہ ایک دائیں جناب ران تے حضرت خالد بن ولید دے حضرت اکرمہ تے بائیں ران تے آخری سال ہے رہے اور جناب زخمی حالت وچ تے حضرت خالد بن ولید نے کیا اکرمہ اسی تا اجے بڑے کم کرنے، اجے تا فارس فتح کرنا، اجے تا جناب او سمندراں تک گھوڑے لے جانے، تو اے کی کیتا؟ موت تے بیعت کر لئی، اے کی کیتا تو؟ تے سنو پھر کی کیا حضرت اکرمہ نے. آپ نے کی فرمایا؟ فرمایا اوے خالد تسی اسلام وچ پہلیاں صفحہ چ آ گئے، اسی پچھوں آئے ہاں، اج قضا دین دی باری سی، قضا دے کے جا رہے ہیں. اج پچھلیاں صفحہ چ آئے ہاں، قضا دے کے جا رہے ہیں. جدو سارے زخمی ہوئے نا تے جدو جنگ یرموک فتح ہو گئی، اے سنن والی گل ہے، اے سمجھن والی گل ہے. جنگ یرموک فتح ہو گئی. حضرت خالد بن ولید نے جناب انہاں دے رومیاں دے بڑے شاہانہ خیمے، بادشاہاں دے حامان دے اور جناب انہاں دے بڑے بڑے جناب ہرمن دے اور بڑے بڑے انہاں دے جناب جڑے سن مہران، انہاں دے جناب پہلواناں دے اور جناب کمانداراں دے انہاں دے بڑے بڑے شاہی خیمے لگے ہوئے. حضرت خالد بن ولید نے کیا جتنے زخمی ہیں نا انہاں نو بڑے بڑے قیمتی خیمے لگے، انہاں تھلے لٹاؤ، انہاں دا علاج کرو. تے حضرت اسماء بنت ابی بکر انہاں دا تعارف کرا دیا. اے اوہی مائی صاحبان جدو حضور ہجرت واسطے تشریف لے کے گئے تے کھانا لے کے غار ثور وچ گئیاں. اور اے اوہی مائی صاحبان جنہاں دے صاحبزادے حضرت عبداللہ بن زبیر، انہاں دی بڑیاں شاناں، انہاں دے والد بھی اشرا مبشرہ، انہاں دے خاوند بھی اشرا مبشرہ. انہاں جناب حضرت عبداللہ بن زبیر اور حجاج بن یوسف دے نال جدو مقابلہ ہویا نا بڑی عجیب گل ہے. حضرت جناب حضرت عبداللہ بن زبیر جدو حجاج بن یوسف دے مقابلے گئے تے آپ جدو جان لگے نا تے اپنی والدہ نو کہن لگے، حضرت اسماء بنت ابی بکر نو کہن لگے مائی جی میں اس دے مقابلے جاندا تا ہے ماں لیکن ایک ڈر ہے، اے میری لاش تا بڑی بے حرمتی کرے گا. تے انہوں نے تاریخی جملہ کیا، انہوں نے کہا پتر جدو بکرے نو چھری پھر جائے نا پھر انہوں کھال لان دی درد نہیں ہوندی، چل شابج میدان چل، چل میدان چل. اور پھر جناب ہویا اس طرح ہی، وہ بڑا ظالم سی جابر سی، انہیں حضرت عبداللہ بن زبیر دی لاش نہ جڑی وہ جناب این کر کے کعبے دے اندر نہ جناب میخانہ ٹنگ دیتی. تے آپ جناب بالکل ضعیف ہو چکیاں سن، اے جب ساڑیاں مائیاں نہیں بڑیاں، آپ جناب این سوٹی ہوتے چل دے ہویا. جدو سامنے پہنچیا نا تے اپنے پتر دی لاش این ٹنگی ہوئی بیکھی تے پھر جزا فضا نہیں کی تھی، روئے نہیں کی تے ہائے کی بن گیا. فرمایا این بیک کے فرمایا شاہ سوار دا جے سواری تو اترن دا وقت نہیں آیا. اے میں انہوں دی گل سنان لگا. حضرت اسماء بنت ابی بکر اے بھی جنگ یرموک وچ موجود ہیں. اے جناب جدو حضرت خالد بن ولید نے حکم دیتا نا بھئی سارے زخمیاں نو جا کے انہاں قیمتی خیمیاں وچ جڑے بادشاہاں دے سن انہاں وچ لٹاؤ، بڑے تھلے جناب محمل بچے ہوئے تے بڑے قیمتی. تے حضرت اسماء بنت ابی بکر فوراً پہنچیاں خالد بن ولید دے کول، حضرت خالد بن ولید کول. اور کیا خالد میں تیرے نال گل کرنی. انہاں کہا حکم کرو مائی صاحبہ. آپ حضرت جناب سیدنا صدیق اکبر دی صاحبزادین ام المومنین حضرت اما عائشہ صدیقہ دیا جناب بہنان تے جناب انہوں نے کہا حکم کرو مائی صاحبہ. آپ نے فرمایا تو ہے کی اعلان کیتا کہ سارے زخمیاں نو جناب جا کے قیمتی خیمے میں جناب اتھے لٹاؤ اور علاج کرو. انہوں نے کہا جی میں بالکل کیتا، اور انہوں کدھر کریے. آپ نے فرمایا جھلیا خالد جڑے مدینہ پاک تو پرانے خیمے لے کے آیا نا انہوں نے کھول، انہوں تے تھلے زخمی لٹا. انہوں نے کہا جی کیوں مائی صاحبہ؟ فرمایا انہوں نے مدینے دی مٹی دی خوشبو موجود ہے، جلدی ٹھیک ہو جان گے. اے ہے اسلام دی روح. اگرچہ ضربی ہیں جہاں میں کاذل حاجات، جو فقر سے میسر ہے تونگری سے نہیں. ہاں جی. اور اگر جہاں میں میرا جوہر آشکارا ہوا قلندری سے ہوا تونگری سے نہیں.
اور سبب کچھ اور ہے جس کو تو خود سمجھتا ہے. زوال بندہ مومن کا بے زری سے نہیں.